سب توں پہلاں تے جی وڈھن ڈئے نیں اوہ پٹھے، تے موسم جیہڑا ہے نا، اوہ بڑا کمال دا ہے۔ ساری رات بارش جیہڑی ہے اوہ ہوندی رہی ہے اور ہوا ویکھ سکدے پچھے، ایہہ زبردست ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے اوہ چلن ڈئی ہے۔ موسم جو ہے نا بڑا سہانا ہے۔ ہائے، عاشقانہ ہے۔ رات دوڑاں لگیاں رہندیاں نیں جدوں نیندر the time ہوندا ہے۔ لو جی، اسیں وی وڈھن ڈئے آں۔ تے دسو، جیہڑا چارہ وڈھن ڈئے آں، ٹھیک وڈھن ڈئے آں؟ ٹھیک ہو گیا جی۔ ایہہ چارہ وڈھن ڈئے جے۔ چارہ ہو جانا، ساڈے منہ تے نہ آئیے۔ لو ہاں جی، ایہہ جے جناب فصل دی جان، کسان کی شان، یوریا، یوریا، ہر پاسے پھلاں تے یوریا، فصلاں تے یوریا، گندم چولاں تے یوریا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ کھیتاں دے وچ موجود ہاں جی، تے چھوٹے ویر جیہڑے نیں اوہ کھاد کھلارن واسطے آئے نیں۔ چری دی جیہڑی ہے نا، اوہ چارہ لگایا ہے تے اوہنوں ضرورت سی اپنا کھاد دی، تے کھاد اوہ کھلارن ڈئے نیں۔ تے اوہ ذرا کوئی 10 منٹ پہلاں آ گئے نیں تے لگے نیں پیلی دے وچ۔ تہانوں دس رہیا جی کہ کھاد جیہڑی ہے نا، اوہ کنے کو حصے چ کھلاری جانی ہے۔ سب توں پہلاں تے جی وڈھن ڈئے نیں اوہ پٹھے، تے موسم جیہڑا ہے نا، اوہ بڑا کمال دا ہے۔ ساری رات بارش جیہڑی ہے اوہ ہوندی رہی ہے اور ہوا ویکھ سکدے پچھے، ایہہ زبردست ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے اوہ چلن ڈئی ہے تے نال کتے کتے جیہڑی ہے نا اوہ کنی وی ہے۔ تے ایدھر جناب ایہہ ویکھن ڈئے ہو، ایہہ جناب فاروق ٹیلر صاحب بیٹھے نیں، اودھر زبیر صاحب جیہڑے نیں اوہ چارہ وڈھن ڈئے نیں، اوس طرف عمیر صاحب نیں۔ ہاں جی ٹیلر صاحب، کی صورت حال ہے اج دے موسم دی؟ دسو دوستاں نوں۔ کھڑے ہووو جناب۔ موسم جو ہے نا بڑا سہانا ہے۔ ہائے، عاشقانہ ہے۔ رات دوڑاں لگیاں رہندیاں نیں جدوں نیندر the time ہوندا ہے۔ اچھا، تے ایس ویلے؟ ایس ویلے اج ٹھنڈا ہے موسم، مزید بارش ہون دے چانس نیں۔ نہیں، موسم پورا ہفتہ جیہڑا نا ایس طرح ہی ابر آلود ہے۔ تے اوہ جی پچھے ویکھ سکدے ہو، بدل جیہڑے نیں اوہ چلن ڈئے نیں پہاڑاں دی طرف۔ کشمیر جا رہے نیں بادل۔ ہاں، کشمیر جان ڈئے نیں۔ کشمیر جا رہے نیں۔ تے پنڈ والے جنے وی نیں جناب، جنہاں جیہڑے زمیندار نیں، اوہ اپنیاں اپنیاں فصلاں دے وچ نیں۔ کوئی چارہ وڈھن ڈیا، کوئی بیج بون ڈیا، کوئی فصلاں نوں گوڈی کرن ڈیا وے۔ تے اسیں وی ایس ویلے موجود ہاں جی ایتھے۔ تے زبیر صاحب۔ جی جناب۔ اوہ جیہڑی لیاندی جے اپنا کھاد، اوہ کتھے کھلارنی؟ ایہہ کھاد ایتھے کھلارنی ہے بھا جی، چری نوں دینی کھاد۔ ایہہ جی چری نوں اپنا جیہڑی ہے نا کھاد، ایہہ دتی جائے گی، کیونکہ فیر اسیں چاہنے آں کہ اک واری چری جیہڑی ہے نا اگے، جانوراں دا جیہڑا چارہ ہے نا، اوہ فیر اک واری گرو کرے۔ استاد جی، سپیڈاں مار لو سپیڈاں، بارش آ گئی جے فیر۔ لو جی، کنیاں ہو گئیاں نیں شروع۔ استاد جی، سپیڈ مارو سپیڈ۔ ایہہ ویکھو، ویکھو جناب، ایہہ چلن ڈئی جے ریپر۔ جناب، اتھرا گھوڑا۔ اتھرا گھوڑا۔ پٹی پُٹی دا سامان نہیں جی کول ہے۔ لو جی، اسیں وی وڈھن ڈئے آں۔ تے دسو، جیہڑا چارہ وڈھن ڈئے آں، ٹھیک وڈھن ڈئے آں؟ ہیلو۔ اوہ تھوڑا جیہا تھلے کر کے وڈھو نا، صحیح نا وڈھ رہے تسیں اینا۔ عوام نے تہانوں کمنٹ کر کے کہنا تسیں اتوں وڈھ گئے ہو۔ ایہہ بعد تہاڈے پیراں چ لگنے نیں۔ ہاں جی جناب، اسیں وڈھن ڈئے آں تے اپنا مدد کرن ڈئے آں تے کہن ڈئے نیں صحیح نہیں وڈھیا جان ڈیا۔ جناب، بعد تہاڈے پیراں چ وجنے نیں۔ لو جی، تھلوں وڈھنے آں جی۔ ہن ٹھیک ہے جی۔ جی، ہن ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ چارہ وڈھن ڈئے جے۔ پٹھے لئے نیں جی اساں وڈھ تے ہن واری آ گئی اے ایتھے کھاد کھلارن دی۔ اوس طرف عمیر جیہڑا وے، اوہ کھاد اوہنے اٹھا لئی اے تے چھٹا ایدھر کھلارنی اے جی، جتھے جتھے فیر۔ ہاں، جدھر چھوٹی اے۔ ہاں جی، جدھر پیلی اے۔ ایہہ پیلی پیلی اے نا جدھر، تے کاہدے واسطے کھلارنا جے؟ ایہہ فیر کالی ہوئے گی۔ ٹھیک اے، کوڑی نہیں ہوئے گی۔ کوڑی نہیں ہوئے گی۔ ایہہ جی، ایہہ ویکھ سکدے او، ایدھر جیہڑی اے نا، اوہ چنی چھوٹی چھوٹی ایدھر کھلاری جائے گی، فیر ایہدا رنگ جیہڑا اے نا، اوہ ایس طرح دا جیہڑا نا کالا اوہ ہو جائے گا تے چنگی جیہڑی اے نا، اوہ جوان وی چری جیہڑی نا ہو جائے گی۔ اوہ جناب کھلارن ڈیا جے عمیر کھاد، چھٹا چنگا کران ڈیا۔ چارہ ہو جانا، ساڈے منہ تے نہ آئیے۔ لو ہاں جی، ایہہ جے جناب فصل دی جان، کسان کی شان، یوریا، یوریا، ہر پاسے پھلاں تے یوریا، فصلاں تے یوریا، گندم چولاں تے یوریا، ہر پاسے یوریا ہی یوریا۔ ہاں جی استاد جی، وڈھ لینے تساں وی پٹھے۔ یوریا کی جے ہو۔ جے ہو۔ ہاں جی، ساری کھلارنی کہ بس؟ تھک گئے او؟ لگ جائے پتہ جے۔ بندہ تھک وی تے جاندا اے، دنیا دے غماں نال۔ انج جی، انج، ایہہ دور تک جی۔ ایہہ جتھے جتھے چھوٹی چھوٹی چری اے نا، اوتھے کھلاری جائے گی، کیونکہ کچھ وچ چری جیہڑی نا، اوہ ہو گئی اے پیلی۔ تے اوہ اگلی طرف جیہڑی نا کافی چھوٹی سی، ایہہ ہن کھاد لگ گئی اے تے ایہہ وی جیہڑی نا تگڑی اوہ چری ساڈی بن جائے گی۔ تے ہاں جی جناب، اپنا ٹیلر صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تسی اج کم تے نہیں بیٹھے؟ لائٹ تر گئی اے جناب۔ تے چلو، کوئی کٹ وڈھ لینا سی جے کم۔ اج موسم انجوائے کرو۔ بس ٹھیک، میچ کتے رکھیا اج؟ نہیں نہیں، میچ بدل اے، کتے کم خراب نہ ہوئیے۔ چلو کوئی نہیں، اج گھر دے کم کرو۔ پٹھے وی اساں وڈھ لئے جی، موسم دی صورتحال وی تہانوں دس لئی تے نال چری نوں لا لئی اساں جناب کھاد دا چھٹا۔ تہانوں سارا کجھ ویکھ کے کیسا لگا اے، کمنٹ باکس دے وچ اپنی رائے دینی اے۔ تے ایہدے نال ہی جی ویڈیو ساڈی ہو گئی اے مکمل۔ ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔